اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضرت اقبال قلندر لاہوری علیہ الرحمہ آپ گئے یورپ دی زندگی دے اندر جو آپ نے ایام تو گزارے تے بڑے تجربات آپ نے انہاں دا ذکر کیتا اور کلام دے اندر لکھا اور بہت سارے چیزاں کھول کھول کے بیان کیتا۔ اقبال گئے پیرس دے اندر آپ نے ایک مسجد کو ڈٹھا تھا، او بڑی خوبصورت تے نقش و نگار تے بڑی فنکاری تے بڑی مہارت دے نال تیار تھا یہ مسجد۔ اقبال جڑا ہے وہ چوپا جنا تو ہے نہیں، تو اقبال نے مسجد کو دیکھ کے لکھا، فرمایا میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے۔ اقبال فرمایا کہ اساں انہاں ٹیلاں دے اوتے تے انہاں جناب چینی دے اوتے تے انہاں جناب رونقاں تے اے جناب فنکاری تے ہنرمندی اے دیکھ کے اقبال دی نظر کوئی چیز متاثر نہیں کر سکتی، کیونکہ خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ میں جا۔ تو اقبال کیوں نہیں ہویا جی مسجد دیکھ کے تیری آنکھ خیرہ کیوں نہیں ہوئی؟ تو اقبال فرماتے میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے کہ حق سے یہ حرم مغربی ہے بیگانہ۔ فرمایا جس مسجد دے ممبر و محراب تو حق دی آواز نہ اٹھے، جس مسجد دے اندر جناب اہل حق نمازی نہ ہوئے، جس مسجد دے اندر دین اور اسلام دی حق دی آواز بلند نہ ہوئے، اقبال فرمائے کہ حق سے یہ حرم مغربی ہے بیگانہ، جرا حق تو اے حرم بیگانہ ہوئے، فرمایا کمال ہنر تو اسا متاثر نہ ہوندے، مسجد دا دیواراں تو، مسجد دا منارہ تو، مسجد دے محراب تو، مسجد دے جناب ماربل ٹیلاں انہاں چیزاں تو نہ ہوندے۔ مطلب اقبال فرمائے کہ میرے لیے مٹی کا حرم ایک اور بنا۔ فرمایا کہ یہ ماربل تے جناب یہ چیزاں جو رہن نا یہ خوش کرنے والا چیزاں نہیں، اللہ تعالیٰ خوش کرنا مٹی دی مسجد بھی ہوئے لیکن اس مسجد کے اندر حق گوئی ہوئے، حق بیانی ہوئے، حضور دے دین دا شہرا ہوئے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جناب امت تے او ملت بیضاء دی او پرانے گال ہی تے پرانے داستانہ ہوئے۔ تو بہرحال اقبال فرمانا کہ حق سے یہ حرم مغربی ہے بیگانہ، حرم نہیں ہے فرنگی کرشمہ بازو نے تنے حرم میں چھپا دی ہے روح بت خانہ۔ اوئے ہوئے ہوئے اقبال فرمانا یہ تو حرم نہیں، یہ تو فرنگی کرشمہ باز، یعنی یہ فرنگی لوگاں نے نا اس حرم دے اندر تنے حرم میں چھپا دیا روح بت خانہ۔ فرمایا کہ اس حرم دے اندر جو ہے نا انہاں جناب بت خانے دی روح جناب اس دے اندر چھپائی ہوئی ہے۔ اس کو مکی میں مسجد آقا اقبال فرمانا مدن یہ بت کدا انہی غارت گروں کی ہے تعمیر، دمشق ہاتھ سے جن کے ہوا ہے ویرانہ۔ فرمایا کہ یہ کیویں تھی سکدے کہ جنہاں لوگاں سارے کول دمشق کھس گدا ہوئے، بغداد کھس گدا ہوئے، قرطبہ کھس گدا ہوئے، جناب اندلس کھس گدا ہوئے، تو وہ لوگ بلائے دے سنے مسیتاں بنا کے دے نے گال تو بڑی غور و فکر آ رہی ہے نا کہ اتنا خوبصورت مساجد۔ فرمایا وہ مسجداں بنا کے بھی سارے کول اقبال فرمانا بت پرستی کروانا جی، فرمایا مسیتاں بنوا کے بھی نا سارے ایماناں دے تے حملہ کرن کہ وہ صرف اے دکھاون کیتے کہ جناب اساں تے مسلمانوں کو مسجد بنا دیتی ہے، بلا مسجد دے اندر آن کے یا اس مسجد دے حوالے دے نال والا لوگاں کو اپنا دین یا اپنے نظریات اور افکارات اور اپنی تہذیب اور تعلیم یہ قبول کروائیں۔ تے مطلب اس دا لوپے باوے ہے کہ صرف مسجد تعمیری حد تک سونی نہیں ہونی چاہیے کہ مسجد دی تعمیر بڑی ہوئے، شہراں دے اندر بنو جی ایک مسجد دا جناب وہ کروڑاں روپے دا ایک مینار، لیکن امام مسجد دی تنخواہ 10,000 سی، امام مسجد دا کمرہ خالی چونے تک تھیا ہوا نہیں ہوندا، کوئی رنگ وغیرہ نہیں ہوندا، کوئی کمرے دی جناب صورتحال رہائش دی صورتحال نہیں ہوندی، لیکن مسجد دے لیٹریناں دے اندر بھی ماربل لگائے ہوندے اور مسجد دے اندر جناب کیا کیا نظام ہوندے، ایک دیوار دے اوپر کروڑاں دا خرچہ ہوندے۔ تے اے اصل جناب ایک فتنہ ہے اس امت دے اندر کہ زیادہ پیسے دیواراں دے اوپر خرچ کرنا، اور جنہاں لوگاں جو مسجد دا دولہا ہے، دولہا کون ہوندے؟ امام ہوندے، 500 بندہ بیٹھے تے نماز پڑھانے والا کوئی کہانی وا تو 500 دا کیا فائدہ ہے؟ تے جنا تو وہ ہکو سی جڑا مصلی دے تے آسی تے سارے 500 لینے وچ کھڑ گئے سن جی۔ تے ای وجہ تو اہل دین جے رہن جنہاں دین دی خدمت کرنی ہے اساں انہاں دی تذلیل شروع کر دتی ہے اور جناب عمارتاں دے تے زور لا لیتے۔ تے اقبال فرماندے نہ کندھاں دا نام مسیتاں نہیں بلکہ مسجد وہ ہے جس مسجد دے اندر حق دی اذان آندی ہوئے، حق دی گال تھیندی ہوئے، رسول صلی اللہ علیہ وسلم دی عزت اور ناموس دی گال ہوندی ہوئے، اس امت دی عظمت رفتہ دی بحالی دی گال ہوندی، جہاد دی گال ہوئے۔ جناب مسیتاں دا اسلام دے مرکز ہیں، قلعے ہیں، لیکن اساں انہاں مسیتاں کو جناب اپنی معاذ اللہ ماجگاہ بنا دیتے، اپنے ذاتی اثر و رسوخ واسطے انہاں کو استعمال کیتا ہوئے، باقی مساجد وہ نہیں رہیاں، ورنہ مسجد دے محراب و ممبر تو حق دی آواز اٹھیا تے کدا دا دین نافذ تھی چکا ہوا ہے، اسلام نافذ تھی چکا ہوا ہے۔ محراب بابا جی رحمۃ اللہ فرماتے ہیں محراب دا معنی کہ محراب حرب دے کول، حرب جنگ کو آدھے
یہ مطلب ہے کہ وہ جگہ ہے جتنا حضور صلی اللہ علیہ وسلم دے غزوات دیاں گالی تھی جنگاں دیاں گالی تھی دبدبے دیاں گالی تھی اسلام دے جناب او پہلے عظیم دور دیاں گالی تھی حضور دے غزوات دیاں گالی تھی لیکن وہ گالی نہیں تھی نا یہ تو وضو نماز تو علاوہ کوئی ہلن بھی نہیں دیتا لہٰذا امت پہ بھی بات اتھائیں یہ میرے تو اقبال کا مقصد ہے کہ فرمایا سارے نزدیک مسجد ہوئے بھاویں وہ مٹی دی کچی کندھاں دی بنی ہوئے لیکن وچ کوئی جنا بیٹھا ہویا ہوئے اور نمازی جڑے ہون وہ بھی پورے جنے ہون حضور دے دین دی گال آوے تے جناب نماز دی گال آوے تے مسجد وچ ہون دین دی گال آوے تے میدان دے اندر ہون اقبال فرمایا نسط انہاں کو مسجداں منن ہے بر اللہ تعالی اس امت دے حال دے رحم و کرم فرماوے سارے مسجداں دے اندر بھی او والا ماحول اللہ تعالی دوبارہ بحال فرماوے جڑا اسلام دے اولین دور دے اندر ہے جی یہ مسجد ہر حوالے دے نال اسلام دا مرکز ہوندی ہے لیکن ہن جناب نورانی قیدت تک محدود رہ گئی ہے تے وضو نماز دے مسئلے تک محدود رہ گئی ہے اللہ تعالی اس امت دے حال دے رحم و کرم فرماوے آمین بجاہ نبی جی امین صلی اللہ علیہ وسلم